اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین امام حسین علیہ السلام ارشاد فرمینے کہ حیوانہ دے وچوں ایک گدھا جڑے چیخ مریں دے چلاؤں دے آواز کٹ دے، پہلی آواز اے دے کے آدھے اے فرزند آدم، چاہے تو جیسی ہی زندگی بسر کر، تائیں آدم دے بیٹے دا انجام موت ہے۔ دوسری چیخ دے وچ، دوسری آواز دے وچ ای اپنے رب کریم کو حقل مریں دے اور لے کے آدھے اے ہر پوشیدہ گلاں کو جانا نالے اور ہر قسمی بلاواں کو دفع کرنا لے۔ ای دوسری چیخی اے حیوان گدھا اے پیغام دے رہا ہوں دے تا اللہ رب العزت آئمہ خدا علیہ السلام تے دسائے ہوئے انہاں نسخیاں تے عمل کرن اور اس پروردگار دی وحدانیت کو پاون دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔